بسم اللہ الرحمن الرحیم. پردھان جی، جڑی اے آج دی گنڈی، اے مینو گنڈی گٹ تے مینا ڈھیر لگدا ہے. با اے تا گل انج ہی ہوئی بچے میں کسی سیانے تو پوچھا با نظر گٹ ہو گئی تے اس آکھیا راتی ٹوریا کر. انج ہی کسی دوجے تو پوچھا با بڑو لبو وچ لگدا نہیں پیا تے انہاں آکھیا منجی تے دار کے لگا لو. با اسی روندے تے کھوندے پیا با سانو پنجابی بھلدی ویندی تے ہے تے جنہ سیانے آنا انہاں آ کے اوکا ہی مگرو لانی با پنجابی ساڈی ماں بولی ہی نہیں. پردھان جی اے گل تے انج ہی ہے با پا نہ پڑھی تے وقت نو پڑھی. صدر سائیں سب تو پہلی گل جڑی انہاں دے ذہناں وچ ہے با ماں بولی او ہوندی جڑی ماں دی زبان ہووے. اے تصور غلط ہے. کیوں جے کسی سیانے تو پوچھا با تیری ماں بولی کیڑی ہے تے اس آکھے میری ماں تے گونگی آئی. پردھان جی اس میں انہاں دی اکھیں تو پردا لا ہی چھوڑا بے اس ماں تو مراد دھرتی ماں ہے، یعنی جتھے بندہ جمدا تے پلدا ہے اتھو دی زبان اس دی ماں بولی ہوندی ہے. تے میں اج دے اس پیڑ وچ للکار کے آکھداں کہ اسی جمے تے پلے پنجاب وچاں، اے پنجابی ساڈی ماں بولی ہے. پردھان جی اے کون دی کنی سنی تے اے کون دی اکھیں ڈٹھی تے کنی سنی؟ جیڑی کنی سنی ہوندی او کوڑی ہو سکدی، پر جیڑی اکھیں ڈٹھی ہووے تے کنی سنی ہوے او کدی کوڑی نہیں ہو سکدی. تے پردھان جی اس دھرتی تے پنجابی تو اڈ جتنی بھی زباناں نے اے ساریاں باہروں آئیاں نے، تے پنجابی ایتھوں مڈ قدیم دی زبان ہے تے پنجابی ساڈی ماں بولی ہے. صدر سائیں اے جڑے پنجابی بولن تو بھڑے پہ پوندے تے ماں بولی آکھن تو بھی مکرے کھلوتے. میں انہاں تو پوچھدا با تساں ہلوانے دا ترجمہ تا کر لیا؟ تو سا پیٹھے دا ترجمہ تا کر لیا؟ تو سا قدوان تے وطاؤں دا ترجمہ تا کر لیا؟ تو سا مالتے تے امروتان دا ترجمہ تا کر لیا؟ بلا اے دسو کچے بڑھ کے نوا دے. صدر سائیں جنہ چھڑا ماں نو ممی تے پیو نو ڈیڈی آکھنا سکھے ہوئے انہ نو کے پتا بھائی چبڑ، جوایا، دھتورا، کنوڑی، پتل، اٹ سٹ، ککران دی لانگی، ونڈواڑے دے ڈوڈے یا کنکان دے سڈے کس نو آکھ دیں؟ پردھان جی، پردھان جی اے گل انج یہ بگل گئے گلشن گئے جنگلی دھتورے رہ گئے او اکلا والے ٹر گئے اے بے شعورے رہ گئے. تے ماں بولی انہاں ایتھے آ کے رولا پاؤنا با ترقی واسطے اسا پنجابی نو چھڈنا. تے میں اوارڈ گوارڈ دیاں ملکاں نو ویکھ کے اے دعویٰ پیا کرداں با انہاں نو ماں بولی چھڈا ترقی کوئی نہیں لبنی، بلکہ اس دھرتی دی ترقی دیاں گلاں اے انہاں دھرتی دے بابیاں تو لبنیاں نے، بلے شاہ دیاں کافیاں چوں لبنیاں نے، وارث شاہ دیاں بیتاں چوں لبنیاں نے، عابد تمیمی دے دوڑیاں چوں لبنیاں نے، نوری کیمبو کے دے ڈھولیاں چوں لبنیاں نے. پردھان جی ایس دھرتی تے مجھ سوے تے پہلے ناری دی بن دیئے بولی. میں آکھ داں بدا شیخ سپیر بھی لگیا تو انہاں نے سمجھ ہی کائیں نہیں آنی با بولی ہوندی کیڑی ہے. پر میں انہاں نوں اتنا ہی اکھے ساں با تیری ماں بولی ہے بیبا ککھاں وانگ نہ رول پنجابی، اوئے پڑھ پنجابی، لکھ پنجابی، غیرت مندہ بول پنجابی. رب رکھ.